12 ربیع الاول کو حضور وفات پا گئے
شیطان ابلیس کو جشن سوجا، صحابہ پہ غم چھا گئے۔ کہتا ہوں وہی بات جسے سمجھتا ہوں میں حق، میں زہر ہلاہل کو کبھی کہہ نہ سکا کن۔ حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پاک ذات واسطے، درود و سلام امام اعظم امام المرسلین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بلواز۔ حضرات عزیز وقار، آج جڑا مہینہ جا رہے ہیں ربیع الاول دا مہینہ، اس دی 12 تاریخ نو مدینے دے اندر میرے بھائیوں کو حرام مچ گیا۔ مدینے دے لوگ پریشان اور نڈھال ہوئے نے، اور مدینے دے اندر میرے بھائیوں کچھ لوگ اس طرح دے سن جڑے اپنے ہوش و حواس کھو کر کے مدینہ چھڑ کے جا رہے سن۔ میرے بھائیوں، آج تو 1450 سال پہلا میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ربیع الاول دے 12 تاریخ نو اس جہان فانی کو کوچ کر کے اپنے مالک حقیقی نو جا ملے۔ طرح طرح دے لوگوں نے اپنی کتاباں دے اندر حوالہ جا دیتے۔ الرحیق المختوم صفحہ 630 دے اتے حضرت مولانا صفی الرحمن مبارک پوری رحمت اللہ علیہ نے لکھی ہے کہ حضور 12 ربیع الاول نو دنیا تو وفات پا کے چلے گئے۔ رحمت للعالمین صفحہ 338 اندے اتے قاضی سلیمان منصور پوری حفظہ اللہ تعالی نے لکھے ہے کہ نبی علیہ السلام 12 تاریخ نو ربیع الاول دی 12 تاریخ سوموار دا دن آقا علیہ السلام دنیا چھڑ کے چلے گئے۔ اور میرے بھائیوں، طرح طرح دے علماء دا اتفاق ہے آقا علیہ السلام 12 ربیع الاول نو اس جہان فانی نو چھڑ کے اپنے مالک حقیقی نو جا ملے۔ اتوں تک کہ اہل سنت جماعت دے بہت بڑے عالم دین جنہاں نو اعلیٰ حضرت دے نام تو جانتے نے احمد رضا خان بریلوی، انہاں نے فتاوی رضویہ دے اندر لکھیا کہ آمنہ دا لال 12 تاریخ نو دنیا چھڑ کے گیا۔ اور میرے بھائیوں، نبی علیہ السلام ربیع الاول دی 12 تاریخ ہے، سوموار دا دن ہے، اور ظہر تو پہلا دا ٹائم ہے۔ آقا علیہ السلام دنیا چھڑ کے جا رہے ہیں میرے بھائیوں، اور جتوں تک رہی خوشی آقا علیہ السلام نے آن دی، انشاءاللہ الحمدللہ اسی اس بندے نو مومن نہیں مانتے کہ جڑے بندے نو آقا علیہ السلام نے آن دی خوشی نہیں، وہ بندہ مومن نہیں ہو سکتا جنہوں پاک پیغمبر نے دنیا دے اندر آن دی خوشی نہیں۔ بہرحال خوشی کس طرح منائی جائے، خوشی نو میرے پاک پیغمبر علیہ السلام نے کس طرح مناتا دسیا ہے، آئیے توجہ کر دے جانا۔ میرے اور تساں دے پیر مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اے میرے صحابہ، میں سوموار والے دن دا روزہ رکھنا وا۔ سوموار والے دن صحابہ نے پوچھا، سونے سوموار والے دن کی ہویا سی؟ آقا علیہ السلام فرماندے نے، میرے پروانے ہو، سوموار والے دن میں اس دنیا دے اندر آیا سا، سوموار والے دن میں پیدا ہویا سا، اور سوموار والے دن میرے پیغمبر نے روزہ رکھ کے دنیا جہان دے
لوگوں کو پیغام دیتا او میری امت دے لوگو جس دن روزہ ہوئے اس دن عید نہیں ہوتی تو تسی تے عید مناتے ہو اور اس طرح کچریاں دا ڈانس کر کے طرح طرح دے میرے بھائیوں لوگ نچ رہے نے بازاراں دے اندر ڈھول بج رہے نے چڑیاں لگا کے ٹرالیاں دے اوپر جلوس نکالیا جا رہا ہے لوگوں کو پریشان کیتا جا رہا ہے ایک ہی جی کہ ساڈے پیغمبر دے آن دی خوشی ہے اس طرح کیکاں نو سجا کر کے اوتے آمنہ دے نال دا نام لکھ کے اوتے اوتے چھری چلائی جا رہی ہے ایک ہی جی کہ آمنہ دے نال دے آن دی خوشی ہے او میرے بھائیوں توجہ کرتے جانا او جڑے مندے نے اس خوشی نو جڑے اس طرح دی خوشی نو مندے نے آؤ میرا پیغام نوٹ کر کے لے جاؤ اللہ ذوالجلال دی قسم ہے مسجد دے اندر منبر رسول تے کھڑا ہو کے یہ میں دعویٰ کرنا وا یہ میں چیلنج کرنا وا اگر دنیا جہان دے اندر ہے کوئی معیدہ لال اگر دنیا جہان دے اندر ہے کوئی مفسر دنیا جہان دے اندر ہے کوئی مفتی دنیا جہان دے اندر ہے کوئی مبلغ او جڑا میرا چیلنج قبول کرے کہ آمنہ دے لال نے کیا ہوئے کہ میں جس دن دنیا دے اندر آیا وا چڑیاں لگائیاں جان میری جتی دا نشان بنا کے میری جتی دے اوپر میرا نام لکھیا جائے میرے استقبال واسطے میری جتی نو اس طرح بازاراں دے اندر رکھیا جائے کی ہو رہا ہے استقبال کیتا ہو رہا ہے آمنہ دے لال دا استقبال ہو رہا ہے اور میرے بھائیوں تسی ڈب کے مر کیوں نہیں گئے اور میرے بھائیوں اس طرح جتی لگا کے نالین مبارک لگا کے آمنہ دے لال دا استقبال ہو رہا ہے زمین پھٹ کیوں نہیں گئی آسمان گر کیوں نہیں گیا اور تسی اپنے باپ دا استقبال اس طرح کیتا ہے اج تہاڈا پیو آ رہا ہے اودی استقبال کرو اس طرح جھٹیاں لگا کے تانوں شرم نہیں آندی نام دے مسلمانوں پیغمبر دا استقبال کر رہے ہو اس طرح اودیاں جھٹیاں لگا کے پیغمبر دا نام لکھ رہے ہو کیکاں دے اوپر چھریاں چلا رہے ہو اور ظالموں تہاڈے کلیجے پھٹ کیوں نہیں گیا اور تسی ٹرانیاں دے اوپر اس طرح موٹر سائیکلاں دے سلنسر ختم کر کے بازاراں دے اندر اس طرح شور مچا رہے ہو اور تہاڈے دل کیوں نہیں پھٹ گئے آمنہ دے لال دے اس طرح دے خرافات کو مٹان واسطے آیا اور میرے پیغمبر نے یہ نہیں کیا میں دنیا دے اندر آیا وا لوگوں کو تنگ کرو بازار اس طرح بازار بناؤ کر لو اور لوگوں کو مسافروں کو پریشان کرو اور میرے بھائیوں توجہ کر دے جانا میرا پیغمبر تے دنیا دے اندر آیا اللہ ذوالجلال دی قسم ہے میرا پیغمبر دنیا دے اندر اس طرح دی چیزاں نو مٹان واسطے آیا آمنہ دا لال دنیا دے اندر آیا اس طرح دی چیزاں نو ختم کرنے واسطے آیا اگر تو واقعی محب مصطفیٰ ہے اگر تیرے دل دے اندر واقعی پیغمبر دی محبت ہے میں مننا گا تھا اگر میرے پیغمبر دی سیرت اپنا میں مننا گا تھا جس طرح میرے پیغمبر دے آن دی خوشی کرنا اے میں تو اگر میرے پیغمبر دی سیرت اپنائے گا نا اللہ ذوالجلال دی قسم ہے میں بھی مننا گا ان آن دی خوشی ہے میرے پیغمبر دی میں مننا گا انہیں داڑھی رکھنی ہے ان آن دی خوشی ہے میرے پیغمبر دی میں مننا گا کہ 5 وقت دا نمازی بن گیا ان آن دی خوشی ہے میرے پیغمبر دی اور میں مننا گا انہیں دھوپ کے اندر پانی پان کو ختم کر دیتا ان آن دی خوشی ہے میرے پیغمبر دی انہیں مرچاں دے اندر اٹھا دا پورا کھانا بند کر دیتا اور میں مننا گا انہوں پیغمبر دے آن دی خوشی ہے انہیں چاولا دے اندر کنکر ملانے بند کر دے اور میں مننا گا انہوں میرے پیغمبر دی آن دی خوشی ہے انہیں بازار بنا کرنے بند کر دیتے میں مننا گا انہوں میرے پیغمبر دی آن دی خوشی ہے آئیے ذرا توجہ کر دے جانا 12 ربیع الاول آج تو 1400 سال پہلا مدینے دے اندر کس طرح 12 ربیع الاول دے صحابہ کرام دے 12 ربیع الاول والے دن غماں دے پہاڑ ٹوٹ پے میرے بھائیو آئیے توجہ کر دے جانا میرے اور دوستان دے پیر و مرشد جناب محمد رسول اللہ نو اس طرح آسمان تو پیغام موت آ گیا اللہ پاک نے قرآن دے اندر بیان فرمایا الہ العالمین دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے اللہ فرماتے ہیں انکا میتون و انہم میتون
دے تے دنیا دے اندر میرا قانون ہے، دنیا دے اندر میرا قانون ہے، جیڑا بندہ دنیا دے اندر جائے گا ایک وقت آئے گا انہوں موت دا پیالہ پینا پینا ہے، انہوں موت دا ذائقہ چکھنا پینا ہے۔ انک میتون وانہم میتون۔ میرے سونیا اج تیرے تے بھی وہ وقت آ گیا ہن تینوں دنیا چھڑ کے میرے کول آنا پینا ہے۔ اللہ اللہ توجہ کر دے میرے بھائیو، آمنہ دے نال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے آئیے توجہ کر دے جانا میرے اور دوسرا دے پیر مرشد جدو اس طرح کا پیغام موت آیا ہے۔ اللہ اللہ فرما دے نے سونیا میرا یہ دنیا دا قانون ہے، کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ اے سونیا دنیا دے اندر ہر شے فنا ہو جانی ہے، دنیا دے اندر ہر شے ختم ہو جانی ہے۔ جیڑا بندہ دنیا دے اندر آیا ایک نہ ایک وقت آئے گا وہ تے موت دا پیغام آ جانا ہے۔ اللہ پروانے قرآن دے ذرا توجہ کرتے جانا، آمنہ دے لال تیری موت دا وقت قریب آ گیا۔ اللہ میرے اور دوسرا دے پیر مرشد جناب محمد رسول اللہ دے اس طرح موت دا وقت قریب آ رہا ہے۔ آمنہ دے لال نے اس طرح اپنے صحابہ نو جمع فرمایا ہے، اپنے میرے پیغمبر نے اپنے صحابہ نو مسجد دے اندر اکٹھا فرمایا ہے۔ آمنہ دے لال خطبہ دے رہے، آمنہ دے لال آتے کہ وہ میرے صحابہ آج قرآن پاک دی آخری آیت میرے دل نازل ہو گئی ہے، آج جڑا دین میں تواڈے تے مکمل کر چلیا وا۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام شریعتاں مک گئیاں، اج تواڈے دین مکمل ہو گیا۔ اللہ آمنہ دے نال آندے نے سونیو اج تواڈے تے میریاں شریعتاں مک گئیاں نے، اج قرآن مکمل ہو گیا۔ اس طرح میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام گلاں کردے پہلے گلاں کردے اور میرے بھائیو آمنہ دے نال دا جدوں دین مکمل ہویا اور میرے پیغمبر نے کی اعلان فرمایا، او میرے صحابہ میں جڑیاں چیزاں تواڈے اندر چھڑ کے جا رہا وا انہاں تو نہ ود کریا جے نہ انہاں تو گھٹ کریا جے، انہاں تے عمل کرتے رہیا جے، تسی سیدھے رستے تے رہو گے۔ اگر انہاں تو تسی رستے تو ہٹ گئے تسی گمراہ ہو جاؤ گے۔ اللہ آئیے توجہ کرتے جانا، آمنہ دے لال جڑا رستہ دسیا ہے اس رستے تو ہٹ کے اگر امام ابو حنیفہ دا قول بھی منے گا اور تیری گل دا پھر بھی من نہیں پینا۔ اگر میرے پیغمبر نے جڑی شریعت دسی ہے انہیں تو ہٹ کے دنیا دے اندر جڑا بھی تو عمل کرے گا، جڑے قول پہ عمل کرے گا، جڑے فعل پہ عمل کرے گا تیرا نہ بسے۔ کیوں؟ آمنہ دے لال دا دین مکمل ہو چکیا ہے۔ اللہ آمنہ دے لال دا دین ختم ہو گیا ہے۔ کیوں؟ اللہ دا قرآن بھی اس بات کا اعلان فرما رہا ہے، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ آمنہ دے لال آندے نے سونیو میرے
او پروانے قرآن دیو بزرگی بزرگاں دی بے شک بجائے پروانے تے کاٹے دا مالک الہے بزرگی بزرگاں دی بے شک بجائے پروانے تے کاٹے دا مالک الہے امامت امامہ دی بے شک بجائے پر اطاعت دلائق صرف مصطفیٰ آمنہ دلا تو علاوہ کسی دی اطاعت نہیں میرے پیغمبر دے صحابہ نو آمنہ دلا لیا کہ آج دین ختم ہو گیا میرے پیغمبر دا یار غار سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس طرح سچی سائٹ دے بیٹھے نے اکھاں جو آنسو جاری ہونے شروع ہو گئے صحابہ دے نے ابو بکر یار کو کیوں رونا پہ آئے آتا ہے ابو بکر آتے نے ہو میرے ہو بھائی ہو اللہ کا نبی جیڑا دنیا دے اندر آتا ہے اور جدو دین ختم ہو جاتا ہے پھر وہ بندہ اللہ دے کول چلا جاتا ہے دین ختم ہو گیا پر آمنہ دے دادیاں دے میریاں جدائیاں دا وقت قریب آ گیا آج دین مکمل ہو گیا اور آمنہ دلال سانو چھڑ کے چلا جائے گا اللہ اللہ پروانے قرآن دے اور توجہ کر دے جانا اللہ دے پاک پیغمبر دا یار سیدنا ابو بکر روندے پہنے آلے سونے ہو آج تہاڈا دین مکمل ہو گیا ہے صحابہ نے ابو بکر یار نارو آدھے نے یار تہانوں کی پتہ ساڑیاں یاریاں تے بچپن دیاں یاریاں وہ میں اپنے محبوب نو تک کردیاں تے باقی ممبر ہجرت دے دن راتاں گزار دیتیاں وہ غار دے اندر میں آمنہ دلال دا چہرہ ویکھدا رہیا ہاں وہ محبتاں پوچھنا صدیق تو جا کے پوچھ اور جشن منان والے آ ایک دنیا دے اندر کیک تے حلوے تے کھیرا کھان والے آ وہ 12 ربیع الاول دا دن اس طرح جدائیاں پہ رہیاں نے وہ جا کے صدیق تو پوچھو سارے ماں تینوں حلوے چنگے لگتے ہیں تینوں کھیرا چنگیاں لگدیاں نے اور تینوں بریانیاں اس دن چنگیاں لگدیاں نے اور جس دن میرا صدیق رو رو کے نڈال ہو گیا اللہ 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 آئیے توجہ کر دے جانا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بنار کلم و دانیاں انہیں چاند دنوں بعد نا اس ملاقات تو بعد آمنہ دلال پھر ممبر تے آئے آمنہ دلال نے پھر کے آئے اور میرے صحابہ تو آنے اندر ایک بندہ اجد آئے کہ جنہوں اللہ پاک نے اعلان کیتا میرے سونے محبوبہ اگر دنیا دے اندر رہنا چاہنا ہے تے پھر بھی ٹھیک ہے اگر میرے کو آنا چاہنا تے آیا اس بندے نے اللہ کو جانا پسند کر دیا ہے اللہ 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 پروانے اور قرآن دے ہو میرے پیارے صدیق پھر روڑ لگ جاتے ہیں سیابان نے سونے ہو کیوں روتے پہ ہو صدیق آنے نے اور میرے پیغمبر دے ہو پروانے ہو اور دا بندہ کیڑا ہو سکتا ہے وہ جنہوں اللہ پاک کے آڈر دین اگر دنیا دے رہنا پسند ہے تو دنیا دے رہ جا اگر میرے کو آنا پسند ہے تو میرے کو آ جا کہ آمنہ دے لال تو بغیر اور بندہ دنیا دے اندر کوئی نہیں ہو سکتا اللہ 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 آئیے ان جدائیاں پہ لگیاں میرے پیغمبر دیا میرے پیغمبر دے صحابہ دے نال سیدنا معاذ رضی اللہ تعالیٰ عنہ اس طرح مدینے دے اندر آئے نے آمنہ دلال نے اس طرح ایک لشکر یمن دے علاقے دے روانہ کیتا ناڑے معاذ نو نصیحتاں کیتیاں نے او معاذ یار اج میں تیرا سپاہ سالار بن کے تینوں لشکر دے نال روانہ پیا کرنا ہو سکتا تو واپسی آئے تے میں محمد تینوں نظر نہ ہو سکتا تجھے تو لشکر تو واپسی آئے تے میرا چہرہ ویکھنا تینوں نصیب نہ ہوئے اور دنیا دیا جدائیاں ایک پاسے
آمنہ دے لال دے یار دیاں جدائیاں تے میرے پیغمبر دیاں جدائیاں ایک پاسے اللہ دی قسم سیدنا معاذ دیاں اکھاں ڈر پئیاں آمنہ دے لال نو گھٹ کے سینے دے نال لا لیندے نے آدھے نے سونے تہاڈی جگہ تے میں کیوں نہ چلا جاواں اللہ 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 میرے بھائیو توجہ کرتے جانا ہے آمنہ دا لال ہے اس طرح یہی دن گزریا آمنہ دے لال نے اس طرح لشکر کو روانہ کیتا فجر تو بعد ہن میرے پیغمبر ایک جنازہ پڑھانے واسطے گئے بقیع دے اندر جنازہ پڑھایا میت نو دفن کیتا دعا کیتی ہے جنازے تو واپس آ رہے نے 28 سفر دا دن ہے آمنہ دے لال نے جنازہ پڑھایا جنازے تو واپسی آ رہے نے آندیاں گھر دے اندر میرے پیغمبر نے آگے میری اور تہاڈی اماں جان سیدہ عائشہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا نو آگے نی میری عائشہ آج میرے سر کو بڑی تکلیف ہے اماں جی عائشہ نے اس طرح چھوٹا لیا کپڑا لیا تے آمنہ دے لال دے سر کو بند دیتا سر تے اس طرح گرا لگا دیتی ہے اماں جی عائشہ آنیاں نے سونے ہو آج میرے سر کو بھی بڑی تکلیفاں نے آمنہ دے لال نے محبت بڑے لہجے دے نال پیار بڑے لہجے دے نال گلاں کیتیاں نی میری عائشہ اگر تو فوت ہو جاویں محبت دے نال کہہ رہے نی میری عائشہ اگر یہی سر پیڑ دی وجہ تو فوت ہو جاویں نی میری عائشہ میں تینوں غسل بھی آپ دیواں نی عائشہ میں تینوں کفن بھی آپ پہناواں تینوں قبر دے اندر بھی دفن آپ کراں تو مٹی بھی اپنے ہاتھوں دے نال پاواں تے کھڑا ہو کے قبر تے دعا بھی میں آپ کراں تو اماں جانا دیاں نے سونے تسی تاں کہہ رہے عائشہ دنیا چھڑ کے چلی جائے محبت بھرے لہجے نال کہ میں نویں بیوی گھر دے اندر لے آواں اللہ اللہ آخری گلاں ہوئیاں اماں جی عائشہ دے نال میرے پیغمبر دیاں اور آہستہ آہستہ بخار کی شدت بڑھتی جا رہی ہے آمنہ کا لال دن بدن زیادہ تو زیادہ بیمار ہوتے جا رہے ہیں اللہ اللہ ایک دن اجدا آیا میرے پیغمبر کو اتنا بخار ہے میرے پیغمبر روز پوچھتے ہیں آج کی دیواری ہے آج کی دیواری ہے آج کی دیواری ہے میرے پیغمبر دیاں بیویاں سمجھ گئیاں آمنہ دے لال عائشہ کو رہنا پسند کر رہے ہیں سارے نے اجازت دے دیتیاں آمنہ دے لال اماں جی عائشہ نے گھر دے اندر آ گئے اماں جی عائشہ فرماندیاں نے اپنے محبوب کا سر میں اپنی گودی مبارک دے اندر رکھ لینیاں اور آخری 2 سورتاں معوذتین پڑھ کے اپنے پیغمبر نے پھوکن لگ جانیاں لیکن میرے پیغمبر کو کوئی افاقہ نہیں ہو رہا دن بدن طبیعت زیادہ خراب ہوتی جا رہی ہے اللہ اللہ ایک گھر تو آمنہ دے لال نے اماں جی عائشہ نے گھر دے اندر آنا سی میرے پیغمبر کھڑے ہوئے نے آمنہ دے لال تو کھڑا نہیں ہویا جا رہا کمزوریاں بد گئیاں نے ایک ہاتھ سیدنا عباس سے کندھے دے رکھیا دوسرا ہاتھ سیدنا علی دے کندھے دے رکھیا اس طرح جڑے پیراں دے انگوٹھے نے زمین دے نال گزرتے جا رہے اللہ اللہ اے آمنہ دا لال اے 12 ربیع الاول دا مہینہ ربیع الاول دا مہینہ اے ایام نے جڑے مدینے دے اندر میرے پیغمبر دے صحابہ تے گزر رہے اللہ آمنہ دے لال سیدہ عائشہ دے گھر دے اندر آ گئے اللہ حجرے دے اندر آ کے میرے پیغمبر نے دروازے دے نال ٹیکاں لائیاں ہوئیاں نے اللہ دی قسم اٹھا کے کہنا او میرے بھائیو اگر کوئی دشمن بھی ہوئے نا دشمن بھی ہوئے کتنا بڑا دشمن ہے اگر دشمنی جنہاں نال پئی ہوئے انہاں دا کوئی بندہ مر جاوے انہاں دا کوئی بندہ فوت ہو جاوے اے جڑے نے پھر دی میت تے خوشی نہیں
کر دے. یہ آتے نے چلو 3-4 دن اڑیک لینے یا دشمنی پھر بھی نہیں بجائے گی. انہاں دا بندہ فوت ہو گیا 2-4 دن حیا کر لئیے اسی شرم کر لئیے. اور پر میرے پیغمبر دے امتیاں نو شرم نہیں آتی. او درامنا دلات کی کیفیت ہے. ادھر پریشانیاں کھا رہے نے بازار سجا رہے نے ڈھول بجا رہے نے. او میرے بھائیوں کا اختلاف دی محبت دی گل ہے پیار دی گل ہے. او دیکھو آمنہ دا لال کتنا بیمار ہویا. آمنہ دے لال میرے پیغمبر علیہ السلام اماں جی عائشہ دے گھر مبارک دے اندر آرام فرما رہے. اس طرح نماز کا ٹائم ہوا نا اذان میرے پیغمبر دے صحابی سیدنا بلال نے دیتی ہے. نماز کا ٹائم ہویا آمنہ بلال کھڑے ہوئے ہیں. میرے پیغمبر بے ہوش ہو جاتے ہیں. پھر میرے پیغمبر دے منہ تے پانی دے چھٹے مارے گئے. آمنہ بلال پھر کھڑا ہویا. میرے پیغمبر تو کھڑا نہیں ہویا جا رہا. آمنہ بلال آتے ہیں میری عائشہ مرو ابا بکر فلیسلی بالنار. ابو بکر نو کہتے اج میں محمد بڑا کمزور ہویا پیا ہوا اج میرے تو چلیا نہیں جا رہا. ابو بکر نو کہتے ہو میرے مسلے تے کھڑا ہو کے نماز پڑھا دے. اماں جی عائشہ نے گھر پسند نہیں آئی. اماں جی عائشہ نے اجے مسجد دے اندر اعلان نہیں کیتا. پھر میرے پیغمبر نو ہوش آیا. میرے پیغمبر نے پھر گیا مرو ابا بکر فلیسلی بالنار. ابو بکر نو کہہ دیو میں محمد دے مسلے تے کھڑا ہو کے نماز پڑھا دیو. اور ایمان والے ذرا محبتاں دے نال ویکھیا جے پیار دی کیفیت دے نال ویکھیا جے. ایک یار جنوں اپنے دوست دے نال بڑیاں محبتاں ہون اون دی ایک نشست ہوئے اون دی ایک کرسی ہوئے اون دا ایک مسلح ہوئے. اللہ دی قسم ہے اون دی غیر حاضری دے اندر او مسلح تے کھڑا ہون نوں جی نہیں کردا. اج آمنہ دا لال دنیا چھڑ کے جا رہا ہے. میرے پیغمبر دا یار ابو بکر مسلح تے جدوں کھڑا ہوئے گا آمنہ دے لال دے چہرہ نظر نہیں آیا ہوئے گا کی کیفیتاں ہون گیا. او کی دل دے اُتے چھریاں تے آریاں چلیاں ہون گیا. توجہ کر دے جانا. اماں جی عائشہ نے پھر گیا. اللہ دے نبی صحابہ تہاڈا انتظار کر رہے ہیں. میرے پیغمبر آندے نے عائشہ تو تے یوسف انہاں دے جڑے مصر دیاں عورتاں نے اونج دی لگنی پئی گل نہیں مندی. اور تو کہنا ابو بکر نو نماز پڑھا دے. اماں جی عائشہ نے پھر گیا کہ میرے بابا آپ میرے پیغمبر کہہ رہے ہیں میرے مسلح تے کھڑا ہو کے نماز پڑھا دے. اللہ اللہ توجہ کرتے جانا میرے بھائیو. آمنہ دے لال دی طبیعت دے اندر افاقہ نہیں ہو رہا. میرے پیغمبر آتے نے میرے صحابہ جاؤ مدینے دے اندر 7 مشکاں دا پانی لے کے آؤ. اس طرح 7 مشکاں دا پانی لے کے آتا گیا. آمنہ دے لال دے پانی واری واری پاندا گیا. میرے پیغمبر دی طبیعت تھوڑی جی بحال ہوئی. آمنہ دے لال دی طبیعت تھوڑی جی بحال ہوتی ہے نا. میرے پیغمبر نے اس طرح ٹیک لا کے اس طرح چھڑی پکڑ کے ان کا سہارا لے کے مسجد کے اندر تشریف لے آتے ہیں. میرے پیغمبر آخری نصیحت کرنا ہے اپنے صحابہ کو. میرے پیغمبر آتے ہیں میرے صحابہ الصلاۃ وما ملکت ایمانکم. اے میرے صحابہ نماز نہ چھڑنا نماز قائم کرنا. اللہ تعالی وما ملکت ایمانکم. آخری وقت میرے پیغمبر دا آمنہ دے لالا دے میرے صحابہ اپنے غلاماں دے نال محبت کریا جے اپنے غلاماں دے نال پیار کریا جے. کتنا رؤوف الرحیم نبی ہے. او میں ساری کائنات دیاں بادشاہیاں آمنہ دے لال دی جوتی جو قربان کر دیواں. او میں ساری دنیا دیاں بادشاہیاں اپنے پیغمبر دی جوتی دے اوتے لگی ہوئی خاک تو قربان کر دیواں. آمنہ دا لال آخری وقت پھر بھی کہہ رہے میرے صحابہ اپنے غلاماں دا خیال رکھیا جے نماز دے نال محبت
الصلاۃ الصلاۃ نماز نہ چھڑیا جے او میں کیویں من لواں تو بازاراں دے اندر آنا مسجداں خالی نے او میں کیویں منا تینوں میرے پیغمبر دے آن دی خوشی ہے او تیرے منہ تے داڑھی کوئی نہیں اے جلوساں دے اندر تو سب تو پہلا ہے او میں کیویں من لواں تینوں میرے پیغمبر دے آن دی خوشی ہے دو رنگی چھوڑ دے یک رنگ ہو جا یا سراسر موم ہو جا یا سراسر سنگ ہو جا اللہ اللہ توجہ کر دے جانا میرے پیغمبر نے آخری وصیتاں کیتیاں اس تو بعد آمنہ بلال مسجد دے اندر تشریف لے کے نہیں آئے گھر دے اندر چلے جاندے نے میرے پیغمبر اس طرح چار پائی تے لیٹ دے نے لیٹیا اپنے اتنے ایک بہت بڑی چادر لے کے اس طرح پیالے دے اندر پانی لے کے آمنہ دلال نے اپنی چار پائی دے تھلے لگیا تھوڑی دیر ہوندی بخار ہے نا آمنہ دلال نو 40 بندیاں دو بندیاں جنہ بخار ہے ایک پیغمبر ایک نبی دے اندر 40 بندیاں جنی پاور ہوندی ہے 40 بندیاں جنی طاقت ہوندی ہے آج آمنہ دلال نو 2 بندیاں جنہ بخار ہے میرے پیغمبر اتنے کمزور ہو گئے نے اس طرح چل کے مسجد دے اندر بھی نہیں جا سکتے توجہ کرتے جانا اللہ اللہ ایک چادر لئیے آمنہ دلال نے اپنے جسم تے اوڑی ہوئی ہے پانی دا پیالہ لیندے نے ہاتھ پہ کے اپنے منہ اپنے چہرے مبارک تے پانی دے چھٹے مار دے نے بار بار میرے پیغمبر یہی بغل نو دہرا رہے نے پانی دے چھٹے لے کے اپنے چہرے دے اوتے مار دے نے اللہ میرے پیغمبر دی تکلیف بڑھتی جا رہی ہے بڑھتی جا رہی ہے کوئی افاقہ نہیں ہو رہا اور آخری وقت آ گیا میرے پیغمبر دا سیدہ عائشہ آدیہ نے میں خود سنیا اپنے پیغمبر دے منہ دے نال اپنے پیغمبر دے پاک منہ دے نال اپنا کان لایا میرے پیغمبر نے آگے اللہ اللہ یہودا والنصارى اتخذوا قبور انبیائهم مساجدا اور ایمان والوں اگر کسی دا باپ آخری وقت وصیت کر جائے آکے میرے پترو آ میری وصیت دے عمل کرے آئے اے بچے آدھے نے دنیا لٹ دیئے دے لٹ جائے اسی اپنے بابے دی آخری وصیت ضرور عمل کرنا ہے میں ادھر کائنات دا امام جڑا آخری وقت وصیت کر کے گیا ادھر تو جہان دا سردار جڑا آخری وقت وصیت کر کے گیا ادھر امام الانبیاء جڑا آخری وقت وصیت کر کے گیا نماز نہ چھڑیا جے دوسری وصیت میرے پیغمبر نے کی تھی ہے اے میرے اللہ لعنت کر یہودیاں تے نصرانیاں عیسائیاں تے اور جنہاں نے اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنایا اے میرے اللہ میں تیرا نبی تیرے اگے دعا کرنا وا اللہ میری قبر نو سجدہ گاہ نہ بنائی اور میرے بھائیوں قبراں نو سجدے نہ کیتا کرو میرے پیغمبر دی آخری وصیت ہے قبراں تے چڑھاوے نہ چڑھایا کرو اے میرے پیغمبر دی آخری وصیت ہے قبراں دے دیوے نہ جلایا کرو اے میرے پیغمبر دی آخری وصیت ہے قبراں دے سجدے نہ کیتا کرو اے آمنہ دلال دی آخری وصیت نے اللہ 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 اے میرے پیغمبر نے الفاظ اپنی زبان دے اندر نکالے نے اور میرے پیغمبر آندے نے میری عائشہ اور میری بیٹی فاطمہ نو تے میرے حسن و حسین نو میرے کول لے کے آندا جائے ایک صحابی دوڑیا گیا اما جی فاطمہ نو جا کے دسیا کہ تواڈے بابا محمد تانوں یاد کر رہے صلی اللہ علیہ وآلہ وسلم حسن و حسین آئے نے آمنہ دے لال نے ویکھیا میری بیٹی آئی ہے آمنہ دے لال دی آنکھاں دے اندر آنسو جاری ہو گئے میرے پیغمبر آندے نے جی میری بیٹی فاطمہ کہ میں محمد دے اندر طاقتاں ہوندیاں سن میں تیرا استقبال کھڑا ہو کے کردا تھا اج میں پیغمبر دے اندر قوتاں نہیں کہ میں تیرا کھڑا ہو کے تیری پیشانی تے بوسائی دے دیواں میرے پیغمبر نے اپنی بیٹی کو سینے دے نال لایا ہے
میرے پیغمبر نے حسن و حسین کو سینے دے نال لایا میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ دے زبر دے بندھن ٹوٹ جاندے نے سیدہ دی آنکھاں جو آنسو جاری ہو جاندے نے میرے پیغمبر دی بیٹی نے رونا شروع کر دیتا ہے میرے پیغمبر دی بیٹی آتی ہے یا ابتار یا ابتار آئے اللہ میرے ابے نو کتنیاں تکلیفاں نے آئے اللہ میرے ابے نو کتنیاں تکلیفاں نے آمنہ دے لالا دے بیٹی اس طرح نہ کہہ او میں تو جہاناں دا نبی ہاں مینوں تکلیفاں برداشت کرنیاں پڑنیاں نے اپنی امت نو سبق دے کے جانا ہے او امت دے لوگوں جنیاں بھی تکلیفاں اس رب دا گلہ نہ کریا جے اس رب دا شکوہ نہ کریا جے آمنہ دے لال نے اپنی بیٹی کو سینے پہ ڈال لایا میرے پیغمبر نے بھی رو رہے میرے پیغمبر کی بیٹی بھی رو رہی ہے آمنہ دے لال دے نواسے حسن و حسین بھی رو رہے آمنہ دے لال دی بیٹی سیدہ فاطمہ دیا نے میرے اللہ میرے بابے دنیا تکلیفاں نے آمنہ دے لالا نے بیٹی فاطمہ آج تو بعد تیرے بابے دیا تکلیفاں ختم ہو جانیاں نے آج تو بعد مینوں مکے دیا وادیاں دے اندر بندر کوئی نہیں مارے گا آج تو بعد میرے گھر دے اندر کپڑے پا کے کوئی مینوں وٹ نہیں چڑھاوے گا آج تو بعد میرے جسم تے گندیاں اچھیاں نہیں رکھیاں جانیاں آج تو بعد میریاں ساریاں تکلیفاں ہی ختم ہو جانیاں نے اللہ اللہ آمنہ دے لالا دے میری بیٹی فاطمہ اپنا کن میرے نزدیک کر میرے پیغمبر دی بیٹی نے کن نزدیک کیتا آمنہ دے لالا دے میری یہ بیٹی ہے میرے دنیا دے اندروں جان تو بعد سب تو پہلا اگر میری ملاقات ہوئے گی تے میری بیٹی تیرے نال میری ملاقات ہوئے گی اللہ جنت دے اندر میری ملاقات تیرے نال کروا دے گا اللہ میرے بھائیو توجہ کرتے جانا آمنہ دے نال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فجر دی نماز دا وقت ہویا صبح دا ٹائم ہویا میرے پیغمبر علیہ السلام نے سرا حجر مبارک دے اندر نظرہ دوڑان دے نے صحابہ دیاں قطاراں لگیاں نے صحابہ دیاں قطاراں 1,26,000 صحابہ کرام مسجد دے اندر نماز واسطے صفا اس طرح تیار کر کے کھڑے نے اور ایمان والے ہو قرآن و سنت دے پروانے ہو اے میرے پیغمبر دی 23 سالہ دی محنت دے 23 سالہ دی محنت میرے پیغمبر نے ویکھیا تے خوش ہو گیا پردہ چگیا میرے پیغمبر نے ویکھیا کہ ابو بکر امامت کروا رہے نے پیچھے سیدنا عمر کھڑے نے عثمان کھڑے نے علی کھڑے نے طلحہ زبیر سعد و سعید کھڑے نے آمنہ دے لال نے ویکھیا اے میرے اللہ میں تیرا شکر ادا کرنا وا میری 23 سالہ دی محنت اج رنگ لے کے آئی ہے 23 سالہ دی میری محنت ہے میرے پیغمبر دے صحابہ اس طرح کھڑے نے آمنہ دے لال گل سوچ کے مسکرائے نے اس طرح مسجد دے اندر روشنی ہوئی میرے پیغمبر دے دندان مبارک چمکے نے اس طرح جویں ہیرا اور اس طرح اندھیرے دے اندر چمکدا ہے اتنی روشنی ہوئی صحابہ کرام اس طرح نماز توڑن واسطے تیار ہو گئے نے کیوں آمنہ دے لال دی طبیعت بحال ہوئی ہے میرے پیغمبر دے نام میرے صحابہ نماز مکمل کرو نماز مکمل کرو او میرے پیغمبر نماز دے نال کتنا پیار ہے آمنہ دے لال نماز دے نال کتنی محبت ہے او میرے ویرا مسجداں خالی نے اسی نماز پڑھن کوئی نہیں آتے مسجداں خالی نے 2 یا 3 بندے مسجد دے اندر نوجوانوں میرے پیغمبر نماز دے نال بڑی محبت ہے نماز نہ چھڑیا جے نماز نہ چھڑیا جے آمنہ دے لال دیاں آخری وصیتاں نے اللہ میرے اور دوسرے پیر مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے ساتھیاں نو اپنے صحابہ نو نماز پڑھتا ہوئے گیا آمنہ دے لال اس طرح خوش ہوئے نے میرے صحابی نماز پڑھتے پے نے صبح دا
11 ربیع الاول اللہ سبحانہ وقت سیدنا عبد الرحمن بن عوف اما جی عائشہ دے سکے بھائی نے گھر دے اندر آتے نے سیدنا عبد الرحمن دے منہ دے اندر اس طرح کن دے نال مسواک ٹنگی ہوئی ہے میرے پیغمبر نوں مسواک دے نال بھی بڑا پیار ہے آمنہ دے لال نے مسواک ویکھیے میرے پیغمبر نے اشارہ کیتا بول نہیں سکتے کمزوری بڑی ہے آمنہ دے لال نے اشارہ کیتا اما جی عائشہ سمجھ گئیاں میرے پیغمبر مسواک لیندے نے اما جی نے مسواک لے کے میرے پیغمبر دے منہ دے اندر پائی ہے اتنی کمزوری ہے مسواک چبائی نہیں گئی آمنہ دے لال آندے نے میری عائشہ مسواک کو نرم کر کے میرے منہ دے اندر پا دے اما جی عائشہ آندیاں نے میں مسواک کو چبایا اور چبا کے دھو کے آمنہ دے لال دے منہ دے اندر پان لگیاں میرے پیغمبر نے ہاتھ پیچھے کر دیتا آمنہ دے لال آندے نے میری عائشہ اور آخری وقت محبت وڈیاں جا رہی ہیں پیار وڈیا جا رہا ہے میری عائشہ مسواک کو نرم کر بغیر دھون تو میرے منہ دے اندر پا دے اما جی عائشہ نے مسواک کو دوبارہ اور نرم کیتا اس طرح ہی میرے پیغمبر نے اپنے منہ مبارک دے اندر پا لیا ہے اما جی عائشہ دیا دیا میرے اللہ میں تیرے کس احسان دا بدلہ دے ماں جس دن پیغمبر دنیا چھڑ کے گئے حجرہ بھی میرا واری بھی میری گود بھی میری آخری وقت ہے میرے اللہ تو میرے دعا دو آمنہ دے دعا دو دیا کٹھیاں کر دیتا سبحان اللہ اللہ میرے بھائیوں آمنہ دے لال 11 ربیع الاول ہے صبح 12 ربیع الاول دا دن آیا ہے آمنہ دے لال سلام میرے بھائیوں میرے پیغمبر چار پائی تے لیٹے نے اس طرح ایک چادر میرے پیغمبر دے اوتے پائی ہے آمنہ دے لال بار بار یہی کم دہرا رہے نے پھر پیالے دے اندر ہاتھ ماریا اور اپنے چہرے دے اوتے پانی دے چھٹے مارے نے اللہ پھر اس طرح ماریا پھر پانی دے چھٹے مارے نے منہ دے اوتے 11 ربیع الاول دی رات ہے آمنہ دے لال دی رات ہوئی نا میرے پیغمبر دی بیوی سیدہ عائشہ دیا نے میں گھر دے اندر نظر مارنی کوئی تھوڑا جہا تیل مل جائے جڑا دیوے دے اندر پا کے آخری وقت میں جی بھر گیا آمنہ دے لال دا دیدار کر لواں سارا گھر چھان ماریا لیکن گھر دے اندر تھوڑا جہا تیل بھی نہیں ملیا اور دولتاں والے جگیردارو آمنہ دا لال ہے کائنات دا سردار ہے کائنات دا امام ہے امام الانبیاء ہے آخری وقت گھر دنیا چھڑ کے جا رہے ہیں گھر دے اندر تھوڑا جنا تیل بھی نہیں ملیا جڑا دیوے دے اندر پا کے اس طرح اما جی عائشہ دیا نے میں اپنے پیغمبر دا آخری وقت دیدار ہی کر لوا اللہ تیل نہیں ملیا اما جی عائشہ دیا نے میں مسایہ دے کروں تھوڑا جہا ادھارا تیل لیا دیوا بال کے اپنے پیغمبر دا چہرہ میں دی پیا اپنے پیغمبر دا سر مبارک اٹھایا اپنی گود دے اندر پا کے میں اس طرح اپنے سینے دے نال لا لیا محبتاں وڈیاں جا رہی نے پیار وڈیا جا رہا وہ دنیا جہان دے لوگ توجہ کرتے جانا اس طرح 12 ربیع الاول دا دن آیا آمنہ دے نال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس طرح اما جی عائشہ کے گھر دے اندر موجود نے اس طرح اما جی دی گودی مبارک دے اندر سر رکھیا ہویا میرے پیغمبر نے آخری الفاظ جڑے اپنی زبان مبارک دے اندر نکالے نے بینہ حاکینتی وزاکینتی گودی دے اندر سر رکھیا میرے پیغمبر نے آخری وقت میرے پیغمبر نے جڑے الفاظ نکالے نے لا الہ الا اللہ لا الہ الا اللہ اللہ لا الہ الا اللہ ان للموت سکرات ان للموت سکرات میرے پیغمبر فرما دینے بھی میری عائشہ موت دیاں بڑیاں سختیاں نے موت بڑی
سخت ہے. میرے پیغمبر نے فرمایا سی جڑی موت بندے تے آندی ہے مومن بندے تے آئے اس طرح نکلتی ہے روح جویں آٹے دے اندروں مار نکال دیتا جائے. پر وہ بندہ جڑا اللہ نو بڑا ہی محب ہوندا ہے جڑا اللہ نو بڑا ہی پیارا ہوندا ہے اے پر حال خوش قسمتی ہے. اگر میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اگر بندے دی موت دے وقت آسانی ہو جاوے نا کہ اللہ دی طرفوں بڑا انعام ہویا کردا ہے. میرے پیغمبر بار بار یہ الفاظ دہرائی جا رہے ہیں ان للموت سکرات کہ میری عائشہ موت دیاں سختیاں بڑیاں نے. آمنہ دے لال نے اپنا دایاں ہاتھ اس طرح انگلی دا اشارہ آسمان دی طرف کیتا ہے آدھے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی. 12 ربیع الاول میرے بھائیو آج تو 1400 سال پہلے پیچھے چلے جائیے مدینے کا 12 ربیع الاول کس طرح گزر رہا ہے. آمنہ دلال نے اس طرح آسمان والا اٹھائے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی. اما جی عائشہ آدیاں نے آسمانہ تو میرے پیغمبر دا ہاتھ ہوڑی ہوڑی تھلے آنا شروع ہو گیا. میں سمجھ گئی ہوں اور میری اندے میرے پیغمبر دیاں جدائیاں دا وقت قریب آ گیا اور ایمان والے توجہ کرتے جانا محبت دے نال میری بات میں تو سنتے جانا. آہستہ آہستہ میرے پیغمبر دا ہاتھ تھلے آیا اس طرح میرے پیغمبر دی روح مبارک جڑی نکل جاتی ہے. انا للہ و انا الیہ راجعون. اما جی عائشہ اکھاں دے اندر آنسو مبارک جاری ہونے شروع ہو گیا. میرے پیغمبر دے صحابہ نو دسیا کہ آمنہ بلال دنیا چھڑ کے چلے گئے نے. جڑا صحابی کھڑا ہے وہ کھڑا ہی رہ گیا اور بیٹھنا یاد نہ رہا. جڑا بیٹھا ہے وہ بیٹھا ہی رہ گیا اور کوئی کام یاد نہیں رہا. وہ میرے پیغمبر دا یار بلال اس طرح مدینہ چھڑ کے جا رہے ہیں. آدھے نے مینوں اج تو بعد اپنے پیغمبر دا چہرہ نظر نہیں آئے گا. اگے میں آندا سا اشہد ان محمد رسول اللہ اگے آمنہ بلال دا چہرہ نظر آندا سی. اج تو بعد بلال نو میرے پیغمبر دا چہرہ نظر نہیں آنا. سیدنا صدیق اکبر وادی سقر دے اندر گیا ہوئے نے. اس طرح پتہ چلیا سیدنا ابو بکر صدیق نو پتہ چلیا آمنہ دلال دنیا چھڑ کے چلا گیا ہے. اپنی سواری نو دوڑایا اس طرح حجرے دے اندر آئے نے. اس طرح حجرے دے اندر میرے پیغمبر نے جسم اطہر تے یمنی چادر دا اس طرح ٹاپ دیتا ہوا ہے. میرے پیغمبر دے جسم مبارک تے یمن دی سفید چادر پائی ہوئی ہے. ابو بکر صدیق اس طرح حجرے دے اندر آندے نے. اس طرح جدوں میرے پیغمبر دے چہرے مبارک تو کپڑا ہٹایا ابو بکر دیاں آنکھاں ڈول پئیاں. آندے نے سونیو تواڈا دنیا دے اندر آنا بھی پا کے تواڈا دنیا دے اندر جانا بھی پا کے میرے پیغمبر دے چہرے مبارک تے بوسا دیتا ہے. اللہ اللہ آمنہ دے لال دے چہرے مبارک تے بوسا دینے تو بعد اس طرح مسجد دے اندر سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ جیسے بہادر اس طرح میرے پیغمبر دے صحابی نے اپنے حواس کھو بیٹھے نے. اتنا صدمہ پہنچیا میرے پیغمبر دے دنیا چھڑ کے جان دا. اس طرح میں آندے اندروں تلوار نکالی ہے. آندے نے جس بندے نے کہا میرا پیغمبر دنیا چھڑ کے چلا گیا عمر دی تلوار اس بندے دی گردن اڑا کے رکھ دے گی. ابو بکر مسجد دے اندر آندے نے آگے بیٹھے نے. عمر نے نویں کوئی گل شروع کیتی ہوئی ہے. اس طرح منبر دے اوتے بیٹھ کے ابو بکر آندے نے من کان یعبد محمدن فإن محمدن قد مات. وہ جڑا تواڈے اندروں محمد دی عبادت کردا سی اوندا رب دنیا چھڑ کے چلا گیا ہے. ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت. جڑا تواڈے اندروں اللہ دی عبادت کردا سی
اندر رب زندہ ہے، اندر رب ہمیشہ زندہ رہے گا۔ میرے پیغمبر دے ابو بکر دے موجو جنہوں سیدنا عمر نے گلہ سنیاں نے، پھر بطور دلیل سیدنا ابو بکر نے اے آیت قرآن پاک دی سیدنا عمر نے پڑھ کے سنائی ہے، وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِن قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقلب عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ عمر آندے نے جدوں میں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے منہ دے اندروں اے آیت سنی ہے، انج لگدا جویں آسماناں تو اے آیت ہنے ہی نازل ہوئی ہے۔ اللہ اللہ اللہ، اس طرح میرے پیغمبر دے یار عمر نو بھی یقین ہو گیا، آمنہ دا لال واقعی دنیا چھڑ کے جا رہا ہے۔ اللہ اللہ اللہ، سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اس طرح اپنے بابے دی چار پائی دے کول کھڑیاں نے، اپنی آنکھاں جو آنسو بہائی جا رہی نے، نالے اپنی زبان جو الفاظ نکال دیا نے۔ مفسرین نے لکھیا، تفسیروں والیاں نے، حدیثاں والیاں محدثاں نے لکھیا، اپنی زبان جو الفاظ نکال دیا نے، آدیاں نے صبت علیہا مصائب لو انہا صبت علی ایام کننا لیالیا، آدیاں نے مینوں اتنا دکھ آیا، مینوں اتنی تکلیف آئی نے اپنے بابے دی دنیا چھڑ کے جان دیا۔ اگر میرا غم جڑا سورج تے پا دیتا جائے، سورج روشنیاں دینا بند کر دے، اگر میرا غم دن دے اتے پا دیتا جائے، دن دیاں روشنائیاں رات دیاں تاریکیاں دے اندر بدل جان۔ او مسلمانوں، او میرے او ویرو، تسی میرے بھائیو، میں تواڈے سامنے ہاتھ بن کے گزارش کرنا وا، اگر میری بات بری لگے اپنا چھوٹا بھائی سمجھ کے معاف کر دیا جے، پر میں تانوں قرآن دے اندروں حدیثاں دے اندروں میں تانوں دسدا جا رہا وا۔ آمنہ دے لال دے یاراں نوں کوئی حواس کھو بیٹھا ہے، کوئی میرے پیغمبر دا یار رو رو کے نڈال ہو گیا۔ اے 12 ربیع الاول مدینے والا، اے 12 ربیع الاول مدینے والا، میرے پیغمبر دا یار سیدنا بلال مدینہ چھڑ کے جا رہے، کی ہویا؟ آمنہ دا لال اج دنیا چھڑ کے چلا گیا۔ اللہ ذوالجلال دی قسم او یار، او وقت ہو سی کہ آمنہ دے لال دے گھر دے اندر کوڑا مچیا، میرے پیغمبر دے صحابی روئی جا رہے، میرے پیغمبر دے یار روئی جا رہے۔ اج ساڈے اندر بھی 12 ربیع الاول آندا ہے، اسی او واقعہ سانوں یاد ہی نہیں، سانوں آمنہ دے لال دا دنیا تو جانا یاد ہی نہیں، اسی اپنی خوشیاں دے اندر مگنا۔ میں پہلے بھی گزارش کی ہے، پھر اپنا چھوٹا بھائی سمجھ کے اگر کوئی غلط بات منہ دے اندر نکلے تے معاف کر دیا جائے۔ آمنہ دے لال دے یار نے وہ تے رو رو کے نڈال ہو گئے نے، اسی خوشیاں منانے ہاں، اسی جلوس نکالنے ہاں۔ او میرے ویرو، او میرے ویرو، حق نو پرکھو، حق دیکھو حق کی ہے۔ ایک پاسے تیرا پیغمبر دنیا چھڑ کے چلا گیا، دوسرے پاسے سانوں اے خوشیاں سے نہیں دے دیا۔ اللہ دی قسم اٹھا کے کہنا، اگر اسی خوشی کریے پھر ساڈے اندر تے فرانس دے کافراں دے اندر کوئی فرق نہیں رہ گیا۔ اللہ دی قسم اٹھا کے کہنا، وہ بھی مکے والے اور مدینے والے خوش ہوندے سن کہ آمنہ دا لال اج دنیا چھڑ کے چلا گیا۔ جڑے بے ایمان کافر سن وہ آندے سن چنگا ہویا آمنہ دا لال دنیا چھڑ کے چلا گیا۔ وہ خوشیاں مناندے، انہاں نے ڈھول مارے، شراباں پیتیاں، پر میرے پیغمبر دے یار دے رو رو کے نڈال ہو گئے۔ سیدنا علی کی آندے نے، اے میرے سوڑیا محبوبہ، اگر تسی صبر دی تلقین نہ کیتی ہوندی، اج میں علی اینا روندا اپنی آنکھاں دا
پانی روشن کر لینا. اے میرے علی دے الفاظ نے سیدہ فاطمہ کی آندیاں نے اتنا غم مینوں آیا اتنا غم سورج دے پا دیتا جائے تے سورج دیاں روشنیاں ختم ہو جان. حسن و حسین رو رہے اج ساڈا نانا سانوں دنیا چھڑ کے دنیا دے اندر کلا چلیا گیا. مفسرین نے لکھیا اما جی فاطمہ رضی اللہ تعالی عنہا 6 مہینے میرے پیغمبر دے بعد زندہ رہیاں نے. کسے صحابی نے اما جی فاطمہ نو مسکراتا نہیں دیکھیا. اتنی پریشانی اتنی ٹینشن اما جی فاطمہ نو آئی ہے. اللہ دی قسم اٹھا کے کہنا وا میرے ویرو دیکھو نا او بھی لوگ نے میرے پیغمبر دے صحابی نے اگر خوشی ہوندی انہاں نو اپنے تو زیادہ ہوندی. میرے پیغمبر دے صحابیاں نے میرے پیغمبر دی آن دی خوشی کس طرح نہیں منائی جویں اسی منانے آ. اسی ڈھول لے کے اپنے پیغمبر دیاں خوشیاں منانے آ. اسی جلوس نکال کے اپنے پیغمبر دیاں خوشیاں منانے آ. میرے ویرو میرے پیغمبر نے اس طرح دی خوشی نہیں منائی. نام منان دا حکم دیتا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی زندگی دے اندر ربیع الاول دا دن 2 بار آیا. آمنہ دے نال دے جان تو بعد ابو بکر نے دن نہیں منایا. آدھے نے آمنہ دا لال دنیا دے اندر آیا نہ منایا نہ جلوس نکالیا نہ نکالن دا حکم دیتا. سیدنا عمر دی زندگی دے اندر 10 دفعہ ربیع الاول دا مہینہ آیا. سیدنا عمر نے جلوس نہیں نکالیا چھٹیاں نہیں لائیاں. اللہ دی قسم اٹھا کے کہنا سیدنا عثمان دی زندگی دے اندر 12 دفعہ ربیع الاول دا مہینہ آیا. سیدنا عثمان نے خوشیاں نہیں منائیاں. سیدنا علی دی زندگی دے اندر 5 دفعہ مہینہ آیا. سیدنا علی نے خوشیاں نہیں منائیاں. سیدنا امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ ابو حنیفہ دی زندگی دے اندر 47 بار ربیع الاول دا مہینہ آیا. نہ انہیں جلوس نکالیا نہ نکالن دا حکم دیتا. امام مالک دی زندگی دے اندر 66 بار دن آیا نہ انہوں نے منایا نہ منان دا حکم دیتا. امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دی زندگی دے اندر 38 بار ربیع الاول دا مہینہ آیا. کوئی چنڈی نہیں لائی کوئی میرے بھائیو جلوس نہیں نکالیا. اور میرے تے تواڈے بزرگ پیر شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دی زندگی دے اندر 65 دفعہ دن ربیع الاول دا مہینہ آیا. انہوں نے جلوس نہیں نکالیا انہوں نے چڈیاں نہیں لائیاں. خدا را اپنا چھوٹا بھائی سمجھ کے پھر اگر کوئی بات پوری لگے تو معافی چاہنا لیکن حق پر کو حق کیے. اللہ جلال دی قسم اٹھا کے کہنا پوری سیاست دے اندر پوری فقہ دے اندر منبر رسول تے کھڑا ہو کے کہہ رہا ہوں پوری سیاست دے اندر پوری جتنی فقہ میرے بھائیو امامہ نے فقہ لکھی ہے فقہاء نے فقہ لکھی ہے انہاں دے اندر ایک دفعہ بھی عید میلاد النبی دا میرے بھائیو تذکرہ تے دور دی گل ہے. عید میلاد النبی دا نا ہی نہیں آیا. اگر کوئی نام بخا دے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا منبر رسول تے کھڑا ہو کے وعدہ کرنا وا اگلے سال جلوس دے اندر سب تو پہلی چٹی میری ہوئے گی. ہے کوئی بھائی دلال میرا چینل قبول کرنے والا اگر کتاباں دے اندر عید میلاد النبی واقعہ کے دور دی گل ہے اگر کوئی بندہ نام بھی بخا دے نا کہ عید میلاد النبی دا نا ہے اللہ ذوالجلال دی قسم ہے وعدہ کرنا منبر رسول تے کھڑا ہو کے اگلے سال ربیع الاول دے جلوس دے اندر سب تو پہلا چٹی میں لے کے نکلاں گا. برحال میرے بھائیو محبت بنیا کرو کوئی کسی دے دل آزاری کرن دی بات نہیں. اسی تے اجے بھی محبت دا درس دینے ہاں اجے بھی پیار دا درس دینے ہاں. اگر پیار دا درس لینا اللہ
اللہ ذوالجلال دی قسم ہے سانو کوئی نہیں تہاڈی دنیا دے نال سانو کوئی نہیں تہاڈی میرے بھائیو مال دے نال اسی تے چاہتے ہیں تسی صحیح رستے دے اندر آ جاؤ اگر صحیح رستے دے اوتے جڑا بندہ نہ آیا او میرے بھائیو اللہ ذوالجلال دی قسم ہے کل قیامت والے دن میرے پیغمبر نے سفارش نہیں کرنی جڑا بندہ میرے پیغمبر دے طریقے دے نہ ہویا خدا را اجے بھی تواڈے سامنے گزارش ہے حق نو پرکھو اور حق دی بات چھپی نہیں رہ سکتی تحقیق کرو مسائل پوچھنا چاہتے ہو علماء کو پوچھو اللہ پاک کو دعائے اللہ پاک سب صحیح معنی دے اندر قرآن و حدیث سے عمل کرنے کی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین